اللہ جل شانہ و امن والہ دی حمد و ثنا تو بعد درود نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح جمعرات والے دن اساں سبق پڑھیا سی کہ حضرت یوسف علیہ السلام دے بھائیاں نے جناب یوسف نو خوہ وچ سٹیا تے یعقوب علیہ السلام نو آن کے دسیا کہ ابا جی اسی دوڑ لان گئے ساں تے بھیڑیا یوسف نو کھا گیا۔ حالانکہ سانو یقین ہے کہ تسی ساڈی گل نہیں منو گے تے اے ویکھو اسی خون لودہ کپڑے بھی لے کے آئے ہاں تے اس بات دے اتے آپ نے فرمایا میں صبر جمیل اختیار کراں گا۔ اگلی بات آیت دا نشان 19 نمبر ہے، سورۃ یوسف 12واں پارہ۔ وجاءت سیارۃ فارسلوا واردہم فادلى دلوہ قال یا بشری ھذا غلام واسرہ بداعہ واللہ علیم بما یعملون۔ تھوڑی دیر تو بعد نا ایک قافلہ آیا تے اہل قافلہ پانی لین واسطے جدوں گئے، واردہم آندے نے جڑا بندہ پانی کڈن والا ہوندا ہے، فعدلا یعنی کہ رسی نو لٹکا دینا، دلواہو ڈول نو لٹکان نو آندے نے فعدلا، یعنی کہ انہیں رسی لٹکائی خوہ دے اندر تے پانی کڈن واسطے جدوں انہیں رسی لٹکا دیتی تے رسی انہیں تھلے کلی ہے، ڈول تھلے گیا آئے تے قال یا بشری ھذا غلام، جدوں انہیں ویکھیا نا کہ بڑا سونا غلام ہے، بڑا ہی سونا بچہ ہے تے پانی کڈن والا بساختہ بول کے آندا ہے قال یا بشری ھذا غلام، او تانوں مبارک ہوئے، بڑا سونا ایک من مونا جا بچہ ویکھو نکلے آجے آیا ہے۔ واسرہ بداعہ تے انہوں نے نہ چھپا لیا انہوں اس تو کہ کوئی آن کے واپس نہ مانگ لے۔ واللہ علیم بما، اللہ تعالیٰ خوب جاندا جو کر دے پے سن اور جو کر رہے سن اللہ انہوں جاندا ہے۔ اور جدوں انہوں نے پانی دے وچوں حضرت یوسف علیہ السلام نو خوہ چوں کڈ لیا تے پھر وہ لے کے تے اپنے سفر دی طرف روانہ ہوئے، اور ایک قافلہ جڑا ہے شام تو چلیا سی تے مصر وال جا رہا سی۔ وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ، تے 3 دنوں بعد نہ یوسف علیہ السلام دے بھرا آئے تے انہوں نے خوہ وچ ویکھیا کہ یوسف نظر نہیں آ رہا۔ جدوں 3 دنوں بعد یوسف خوہ چ نظر نہ آیا، انہاں ویکھیا کہ آلے دوالے انہاں نوں سواریاں دے پیر نظر آئے کہ اتھوں ایک قافلہ گزریا ہے۔ وہ قافلے دے نال جڑا ہے اپنا قافلے نوں ڈھونڈن لگ پے، قافلے دا تعاقب کیتا، وہ ڈھونڈ کے انہاں نوں ویکھیا کہ یوسف جڑا نا ان قافلے دے نال نے۔ تسی ذرا غور کرو منظر کیسا ہوئے گا کہ جناب یوسف پیغمبر علیہ السلام نوں ویکھ کے آندے نے کہ ساڈا بھجیا ہویا غلام ہے تے لہذا جڑا بڑے دنوں دا اسی ڈھونڈنے ساں تے لبدا نہیں سی پیا، تے وہ پھر جڑا یوسف علیہ السلام نوں ویچ دیندے نے۔ کی حضرت جناب یوسف دے دل تے گزری ہوئے گی کہ پائی جڑے نے وہ کہہ رہے نے کہ اے ساڈا پجیا ہویا غلام ہے۔ کسی نے بڑا سونا لکھیا ہے کہ اگر ہوتی وفا خون کے رشتوں میں، اگر ہوتی وفا خون کے رشتوں میں تو یوسف نہ بکتے مصر کے بازار میں۔ اللہ اکبر کبیرہ۔ چند درہماں دے بدلے چ بثمن بخس دراہم معدودہ، حقیر جے قیمت دے اندر چند درہماں دے عوض جڑا یوسف نو جڑا نہ ویچ دیتا۔ جناب یوسف علیہ السلام دی تھوڑی جی انہاں قیمت لئی۔ وقان فیہ من الزاہدین، اور پہلا ہی انہاں دے دل وچ کوئی دلچسپی نہیں سی یوسف نو رکھن دے متعلق۔ من الزاہدین دا معنی لکھ دیاں یوسف علامہ راغب اصفہانی رحمۃ اللہ علیہ لکھ دینے کہ الزہید دا معنی ہے الشیء القلیل والزاہد فی الشیء الراغب عنہ، یعنی کہ تھوڑی جی چیز نو زہید آندے نے، یعنی کسے
چیز تو بندہ بیزار ہوئے وہ کوئی دلچسپی نہ ہوئے اس نو آندے نے کہ زاہدین زہید ہے. تھوڑی جی قیمت وچ جناب یوسف نو انہوں نے پھر ویچ دیتا. وقال الذی اشتراہ من مصر لامرأته اکرمی مثواہ وعسى ینفعنا او نتخذہ ولدا وکذلک مکننا لیوسف فی الارض ولنعلمہ من تعویل الاحادیث واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون. اور اس شخص نے جنوں ویچیا سی یوسف علیہ السلام نو، اس بندے نے جدو مصر پہنچیا تے جا کے دوسرے سامان دے نال نال جناب یوسف نو بھی کھڑیاں کر دیتا. بولی لگ گئی. خریدار اہل مصر جڑا ہے جوک در جوک آنا شروع ہو گئے. آندے نے تے آن کے جناب یوسف علیہ السلام نو خرید دے نے، آوازاں لاندے نے، دس دے نے. اہل مصر دے جڑا بادشاہ سی عزیز مصر آن کے اپنی بیوی دے عزت و اکرام دے نام ٹھہرا کے آندا ہے کہ بچے نو اسی عزت و اکرام نہ ٹھہراواں گے او نتخذہ ولدا، میرا تے دل کردا ہے کہ اسی اینو اپنا بچہ بنا لئیے. این انفعنا، کیونکہ سانو نفع جو ہوئے شاید ہو سکتا ہے سانو یہ نفع حاصل ہوئے تو اسی اپنا پتر بنا لئیے. وکذالک مکننا، اور اپنی حکمت کاملہ دے نال یعنی کہ اللہ تعالیٰ نے اپنے کرم دے نال یوسف علیہ السلام نو قرار بخشیا فی الارض، مصر دی سرزمین تے. وَلِنُعَلِّمَهُ، تاکہ ہم اسی سکھا دئیے من تعویل الاحادیث، خواباں دی تعبیر. واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون، اور اللہ تعالیٰ غالب ہے اپنے ہر کام تے لیکن اکثر لوگ اس حقیقت نہیں جانتے. اللہ تعالیٰ دی ذات نے جناب یوسف علیہ السلام نو مصر دے اندر پہنچایا. ذرا غور کرو وہ منظر اکھاں دے سامنے لے کے آؤ حضرات. جڑا منظر جناب مصر دا بازار ہے، جناب بھی نبی دے پتر تے نبی دے پوترے، جناب حضرت ابراہیم خلیل اللہ دے پوترے، جناب دوترے حضرت یوسف علیہ السلام ہیں. اللہ اکبر کبیرہ. کی گزری ہوئے گی کہ جدوں جناب یوسف علیہ السلام دا مول لایا جاندہ ہوئے گا مصر دے بازار دے اندر. اللہ اکبر کبیرہ. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات نے بڑا کرم فرمایا ہے. پہلا لوگ جڑا ہے نا منڈیاں دے اندر اپنے والدین نو فروخت کردے ہوندے سن، آوازاں لاندے سن، سرکار نے آن کے عزت دیتی. بچیاں نو زندہ دبدے سن، سرکار نے آن کے عزت دیتی. لوگ منڈیاں چو جا کے لونڈیاں خرید کے لے کے ہوندے سن، سرکار نے انسان دی عزت نو ودا دیتا. اس وجہ کر کے ہن عزیز مصر خرید کے لے کے گیا، آکھیا کہ ساڈے مستقبل دے اندر جڑا ہے نا ساڈا غم و گسار بنے گا، کسے دن ہو سکتا ہے ساڈے واسطے مفید ثابت ہوئے گا، اسی اینو اپنا پتر بنا لئیے اور بادشاہی جڑا دے داں گے. اس عورت دا نام ایک روایت دے اندر آندا ہے کہ رائیل ہی، اور تلمود دے اندر او دا نام زلیخا ہے. اور اے زلیخا دے نام تے زیادہ پھر مشہور ہو گئی. ایسا ملک جتھے یوسف دے علیہ السلام آپ دے گھر والیاں دا کسی نو خبر بھی نہیں، پتہ بھی نہیں، اور جناب یوسف مصر دے بازاراں وچ نے. حضرات عزیز مصر خرید کے لے کے جڑا ہے اپنے محلاں دے اندر چلا گیا اور فرمایا یعنی کہ جس طرح اسی مہربانی فرمائی حضرت جناب یعقوب علیہ السلام دی دسی ہوئی خواب دی تعبیر نو پورا کیتا ہے، اسی طرح انہاں دا بھی. اور اللہ تعالیٰ جو چاہتا ہے کردا ہے. مشکل وقت دے اندر ہجوم دی مخالفتاں دے طوفان تے
उन्हां दे जनाब अपना मुकाबले करने बड़ा जिहा एक औखा पेंडा हो जाता है। और जिहड़ी असल बात मैं करना चाह रहा वां, अल्लाह फरमा रहे हैं कि वलाकिन अक्सर अन्नास ला यालमून, लेकिन अक्सर हकीकत नूं नहीं जानते। आम लोग ज़ाहरी हालात वेख के तो परेशान हो जाते हैं कि काम नामुमकिन है, किवें मुमकिन हो सकता है। लेकिन अल्लाह वालिओ वेखो, अल्लाह ताला ने जनाबे यूसुफ अलैहिस्सलाम नूं भी तो कित्थों तोरिया, कित्थे पहुँचा दिता है। इसे ही तरीके दे नाल अगर असी भी अपने अल्लाह दे नाल ला लवांगे तो साडा रब भी बचाएगा। और वेखो किड्डा हौसला जनाबे यूसुफ दा कि एक बार भी नहीं कहा है और लोगों मैं तो नबी हाँ, मैं तो जनाबे यकूब दा पुत्र हाँ, इब्राहिम दा पोतरा, एक बार नहीं कहा है। कैसा उन्हां दा एक मंजर है, कैसी एक उन्हां दी शान सी। अल्लाहु अकबर कबीरा। और अल्लाह ताला दी कुदरत कामिला है वे कि मुश्किलात दे अंदरों बंदे नूं कढ के ते आसानियां विच लैके आए। फ़इन्ना माल उसरी युसरा, इन्ना माल उसर, तंगी तो बाद आसानी है। और अल्लाह ने फिर वक़्त दे नाल जिहड़ा उन्हां नूं बादशाह बनाया। इंशाअल्लाह इसी तरह जिहड़ा ये अमल चलदा रहेगा। और फिर वक़्त आया ना कि अल्लाह ताला दे पैगंबर हज़रत जनाबे यूसुफ ने माफ़ कीता भाइयों नूं। पता चलिया वड्डा वो नहीं हुंदा जिहड़ा उम्र विच वड्डा होवे, वड्डा होए जिहड़ा सोच विच वड्डा होवे ते जिहड़ा सबर करन विच वड्डा होवे। दुआ ही एक मालिक सोना अमल और समझ दी तौफीक अता फरमाए। आमीन बिजाहि बिन नबील अमीन।